غیث الکونین، نجیب الطرفین، مجمع البحرین، محبوب سبحانی، قطب ربانی، شہباز لامکانی، قندیل نورانی، عالم اسرار حقانی، شیخ سید ابو محمد عبد القادر جیلانی، حسنی حسینی جعفری بغدادی رضی اللہ تعالی عنہ دے سالانہ عرس پاک دی محفل پاک ہے، اور میں حضرت قبلہ پیر سرکار جی صاحب نے میرے کولوں اج دی تاریخ دا وعدہ روضہ رسول دے سامنے مدینہ طیبہ حضور دے روضہ پاک دے سامنے حاضر سان، حضرت نے فرمایا کہ اسی سرکار غوث کریم رضی اللہ تعالی عنہ دا ستانا عرض کرنے ہاں، تو وعدہ کر کے میں اس عرس دے اتے آویں گا، تو حسب وعدہ الحمدللہ رب العالمین میں تساں دے سامنے حاضر ہاں۔ دوستو اہل سنت و جماعت، او پیارا تے سونا مہذب مسلک ہے کہ جس مسلک دے اندر اللہ رب العالمین دی عظمت و رفت دا بھی خیال ہے، انبیاء کرام علیہ الصلوۃ و تسلیمات دی کمالات اور انہاں دے عظمت و رفت، اور اس دے نال نال اولیاء اللہ اولیاء الرحمن دی عزت عظمت اور انہاں دی عقیدت بھی جڑی ہے اہل سنت دے سینے وچ موجود ہے۔ اور یہ بات اپنی طرف تو نہیں کی، بلکہ قرآن مجید کا مطالعہ کیتا جائے تو اللہ رب العالمین نے خدا ہو کے اپنے ولیاں دی تعریف فرمائی ہے۔ بعض لوگ ولیاں دی تعریف تو کتراندے ہیں، اے ان سلسلہ بند کر دو گے کہ نہیں، کیسے پاسے تقریر سننی ہے کہ ایسے تصویر والے پاس رہنا، بعض حضرات اولیاء اللہ دی تعریف اور انہاں دے کمالات بیان کرن تو کتراندے ہیں، مگر انہوں نے اس چیز دا علم ہونا چاہیے کہ اللہ دے ولیاں دی شان بیان کیتیاں اللہ دی شان کٹ دی نہیں، انہوں دا اصل ذہن ہے کہ ولیاں دی شان بیان کیتیاں اللہ دی شان دے فرق آ جاندا ہے، نہ نہ اے انہوں دا غلط سوچ، غلط سوچ، ولیاں دی شان بیان کیتیاں اللہ دی شان وچ کمی نہیں آندی، بلکہ ولیاں دی شان بیان کیتیاں اللہ دی شان دا پتہ چلدا ہے کہ جس اللہ نے اپنے ولی نو اینی طاقت دیتی اس اللہ وچ کتنی طاقت ہوگی۔ اور یہ بھی قرآن اور حدیث دا بیان، اگر ولیاں دی شان بیان کیتیاں اللہ دی شان وچ فرق آندا، اللہ کدی بھی ولیاں دی شان قرآن وچ نہ بیان کرے، اللہ نے جگہ جگہ ولیاں دی شان بیان فرمائی، جڑی آیت میں تلاوت کی دی فرمایا اللہ خلاو یوم ایزن بادو ام لبادن ندو الا المتقی، پنجی سبارے دی آیت ہے، جدا مرضی ترجمہ کھول، اے نہیں کہ فلان دا ترجمہ فلان دا ترجمہ نا، جدے تے کسے دا دل وجدا نا
کہ فلانے دا ترجمہ صحیح ہے، میں انہوں دعوت دینا وہ دا ترجمہ پھول لین پڑھ لین. اللہ ورمان دے اللہ خلاؤ یوم ای دن بعد ہم لباد ادو، اخلا جمع خلیل دی. اللہ ورمان دے جڑے گہرے دوست ہوں دینا یوم ای دن قیامت والے. تفسیر کبیر پڑھو، ابن جریر پڑھو، تفسیر خازن پڑھو، تفسیر مدارک پڑھو، تفسیر قرطبی پڑھو، تفسیر مظہری پڑھو، ابن کثیر پڑھ لو، تفسیر معلم التنزیل پڑھ لو، زاد المسیر پڑھ لو، در منصور پڑھ لو، روح المعانی پڑھ لو، روح البیان پڑھ لو، مولوی اشرف علی تھانوی دیوبندی دی تفسیر بیان القرآن، اور مفتی محمد شفیع دیوبندی کراچی والے دی تفسیر معارف القرآن پڑھ لو، عبد الماجد ریابادی دی تفسیر ماجدی پڑھ لو، مدودی صاحب دی تفہیم القرآن پڑھ لو، اہل حدیث غیر مقلد لشکر طیبہ والے دے مولوی ثناء اللہ امرتسری دی تفسیر ثنائی پڑھ لو، مولوی حافظ محمد لکھوی دی تفسیر محمدی پڑھ لو، نواب صدیق حسن بھوپالی دی فتح البیان پڑھ لو، قاضی شوکانی اہل حدیثاں دے مجتہد دی فتح القدیر پڑھ لو. انہاں ساریاں نے لکھیا ہے یوم آئے دن تو مراد قیامت دا دن. ذرا غور کرو میں دسن لگا نا اسی عرس کیوں کر رہے ہیں، اسی گیارہویں کیوں کرنے ہیں، اسی ختم کیوں دلانے ہیں، اسی بزرگاں دے عرس کیوں کرنے ہیں. میں پیش کر لگا ذرا غور فرمایو. اللہ ورما دے اللہ خلا یوم ای دن بعدہم لباد ندو، فرمایا جڑے تیرے گہرے دوست ہون دے او قیامت والے دن ایک دوسرے دے دوستے دشمن بن جان دے، لیکن الا المتقی، پر جڑے متقی تے پرہیزگار ہون دے اللہ فرماندا ہے او تیرے دشمن نہیں او تیرے سجن ہون دے. اے اللہ نے سانو آؤٹ لائن دیتی، قرآن پڑھیا، اللہ نے سانو آؤٹ لائن دیتی، جڑے ایتھے گہرے دوست نہیں نا جنہاں نو اسرانے دینا، جنہاں نو زہرانے دینا، جنہاں دے واسطے شائیے کرنا، جنہاں نو پارٹیاں دینا، بڑے بڑے حال بک کرا کے انہاں نو جنالی کھانے کھلانا. اللہ فرماندا ہے قیامت والے دن تیرے دشمن بن جان دے، پر جنہاں دی روحاں نو وصالے سلام کر. ہاں جی، قادری ڈنکے کی چوٹ کہتا بتاؤ حضور شہنشاہ بغداد متقی ہے یا کہ نہیں؟ آئے خواجہ معین الدین اجمیری متقی ہے یا کہ نہیں؟ بابا فرید الدین گنجے شکر متقی ہے یا کہ نہیں؟ حضرت داتا گنج بخش علی حجویری متقی ہیں یا کہ نہیں؟ سلطان العارفین سلطان باہو متقی ہیں یا کہ نہیں؟ میں پوچھنا وا سرکار بولنا شریف والی سرکار، میں دعوت تے غور و فکر کی، میں سائن آف انٹروگیشن بن کر، میں سوالیہ نشان بن کر پوچھتا ہوں، بتاؤ تمہارے نزدیک شہنشاہ بغداد متقی ہیں یا کہ نہیں؟ خواجہ جمیری متقی ہیں نے کہ نہیں؟ بہاؤدی نقشبند متقی ہیں نے کہ نہیں؟ مجدد رفسانی متقی ہیں نے کہ نہیں؟ شہاب الدین سہروردی متقی ہیں کہ نہیں؟ جب متقی نے
جے متقی نے تے اللہ فرماندا ہے اللہ خلا او یوم ای زندہ